اج دی ایہہ پرمسرت محفل بسلسلہ شادی خانہ آبادی بھائی اصف گجر، بھائی ارباز گجر، انہاں دی خوشیاں نوں دوبالا کرن واسطے منعقد کیتی گئی۔ باقاعدہ مشاعرے دا پروگرام نہیں ہے اور میرے وڈے بھائی ملک تنویر دا حکم ہے، جس واسطے اج حاضر ہویا۔ بالکل مختصر جہی حاضری، کیونکہ میں اگے بھائی ہوراں دسیا، میں آ وی نہ سکدا، کیونکہ اج ہن اس توں بعد میرا پروگرام ہے چکوال دے وچ، میں اوتھے پہنچنا وی ہے، لیکن بھائی دا حکم ڈاڈھا ہے، اس وجہ توں تساں دو چار منٹ نا دو چار شعر پڑھنے، توجہ کرنی۔ اس توں بعد تہاڈا پروگرام۔ بلا تمہید پہلا شعر: دیسی جرات کریم مالک، ایہہ کوڑ سچ میں نتار دیساں، لوڑ پئی تاں میں جان اپنی نبی دی جتیاں توں وار دیساں۔ دیسی جرات کریم مالک، ایہہ کوڑ سچ میں نتار دیساں، لوڑ پئی تاں میں جان اپنی نبی دی جتیاں توں وار دیساں۔ میں طاہر مسلم تے کلمہ گو آں، ایہہ فرض ہے میرا، میں حلفاً آہداں، نبی دی حرمت تے جیہڑا کتا جتھے وی بھونکا میں مار دیساں۔ واہ واہ، بہت۔ جس شخص، ہستی دا میں ناں لیا، اس تے تاں بول پاؤ، مینوں چھوڑ دیو۔ اک وار سارے رلا کے تاڑی مارو، دو دوہڑے سنینا تو۔ شعر: دولہے صاحبان، ساری زندگی، ساری زندگی دل اچ، اقبال وتہ خیل صاحب، ساری زندگی دل اچ حسرت رہی، چس پیار دی اوپری چائی آ، رونق لائی آ۔ تینوں لوڑ توں دلبر آپ روا کے، ہنجوں پونجھ کے طاہر منائی آ، چپ کروائی آ۔ اور کدے ہتھ اچ ہتھ، کدے موڈھیاں تے، کدے گل گلوندڑیاں پائی آ، نال ٹرائی آ۔ ہوندی کاش جے جرات تاں سامنے بہہ کے سارے نین تے نقش پکائی آ، سدھراں لائی آ۔ بھائی ناصر نثار صاحب، بڑی مہربانی۔ حد مک گئی، حد مک گئی نمک حرامی دی، دشمن دیاں پشت پناہیں بن گئے۔ حقے طاہر بھکا کے دیون آلے لاہ پگڑیاں ویندے راہیں بن گئے۔ اور افسوس بے حد اس گل دا جو میڈے اپنے گل دیاں پھاہیں بن گئے۔ ایہہ جھٹ طاہر اساں سوٹیاں کے سٹیاں، سئے چھیڑو چھیڑ دے سائیں بن گئے۔ اساں، بھائی تنویر، اساں تویاں دیاں منیاں نہ اج توڑی، اگاں تویاں دیاں مندیاں رہنا ہے۔ لج مگروں توئے بھائیوال دی خاطر ہر تھار تے کھندیاں رہنا ہے۔ اور ہک گل دس طاہر، اساں پھٹن دے خوف وچ ہتھ کے تائیں بندیاں رہنا ہے۔ نشارے آلیا، ساڈا نکا جیہا دل ہے، کے تائیں جڑسی، تیں کے تائیں بندیاں رہنا۔ بہت شکریہ۔ بھائی ہوراں دے حکم، شعر دوبارہ: اساں تویاں دیاں منیاں نہ اج توڑی، اگاں تویاں دیاں مندیاں رہنا ہے۔ لج مگروں توئے بھائیوال دی خاطر ہر تھار تے کھندیاں رہنا ہے۔ اور ہک گل دس طاہر، اساں پھٹن دے خوف وچ ہتھ کے تائیں بندیاں رہنا ہے۔ ساڈا نکا جیہا دل ہے، کے تائیں جڑسی، تیں کے تائیں بندیاں رہنا ہے۔ بہت شکریہ۔ ٹھیک ہے۔ بھائی عدنان فرام اٹلی، جناب دی نذر۔ عدنان فرحان فرام اٹلی، بھائی ہوراں دی نذر۔ ہووے پراں وچ زور تاں اڈن وی ڈھکدا ہے، کنڈاں کر کے بھاریاں اڈنا، سینہ چیر کے طاہر طوفاناں دا لے مگر قطاریاں اڈنا۔ اوقات مطابق ہر نوں چھوٹ اے آپو اپنیاں واریاں اڈنا۔ یار چڑیاں دا کیہڑا تک بندا اے، بازاں نال اڈاریاں اڈنا۔ اللہ پاک سوا کسے بشر دا ڈر نہیں، ہووے جتنا ہی کوئی منہ زور اے۔ اسی خود شاہ زور ہاں، سانوں کے لگے کیہڑا کون تے کتنا کور اے۔ اور پکا طاہر عقیدہ ہک گل تے، ساڈا کہیں نال کیہڑا کھور اے۔ بندہ بندے دی عزت گھٹا نہیں سکدا، اللہ پاک دے ہتھ اچ ڈور اے۔ اچھا۔ شاہ زیب اصغر شہید، اللہ پاک مغفرت فرمائے، انہاں دی تعزیت دے حوالے نال اک شعر ہے۔ ساڈے کیہڑے جشن تے کیہڑیاں خوشیاں، سنگ روئے جو نہیں بھائیوال اے۔ ساڈے کیہڑے جشن تے کیہڑیاں خوشیاں، سنگ رہے جو نہیں بھائیوال اے۔ لکے بت لاچار دا کے فائدہ، جداں باہیں نہیں موڈھیاں نال اے۔ اور شاہ زیب اصغر، تیرے پھٹن دی رت ناہی، ساڈا کر گیوں حال بے حال اے۔ کتھوں لبھسی تیرے لگدیاں نوں تیرے نال دا جوٹی وال اے۔ بلا تمہید قطعی طور تے آخری شعر۔ جی، جی۔ شعر دی دوبارہ فرمائش، ساڈے کیہڑے جشن تے کیہڑیاں خوشیاں، سنگ رہے جو نہیں بھائیوال اے۔ لکے بت لاچار دا کے فائدہ، جداں باہیں نہیں موڈھیاں نال اے۔ اور شاہ زیب اصغر، تیڈے پھٹن دی رت ناہی، ساڈا کر گیوں حال بے حال اے۔ کتھوں لبھسی تیریاں لگدیاں نوں تیرے نال دا جوٹی وال اے۔ بلا تمہید بالکل آخری شعر۔ پتہ کوئی نہیں پورا۔ کیہڑا دوہڑا پڑھنا، دس۔ اگے تیرے پیو اساں بڑے دھکے مروائے داد والے ساڈے۔ پتہ نہیں کوئی دشمنی آ سی اگے۔ پچھے بے۔ ملک بہرام دا حکم، اللہ پاک دی شان اے۔ پشو تے ٹہرے شینہہ آپ نوں جان کھلوتن۔ ساتھوں سکھ کے ول ہتھیاراں دا، ساتھ اسلحہ تان کھلوتن۔ پچھے نظر پھرائی مینوں ہاسا آندا اے، کھڑے کانیاں کان کھلوتن۔ اے جیہڑے کل تائیں تیردے بٹ مین ہن، اوہ سامنے آن کھلوتن۔ اور ساڈی طرفوں سجن خدا حافظ، ہن اپنیاں مرضیاں کر توں، سانوں چھڈ کے غیر دے موڈھیاں نہ ٹر، بے شک یار فخر توں۔ میرے مرن توں بعد وی پڑھ لئیں آ کے ہک جملہ تیر قبر توں، ساہ نکل وی جاون شیراں دے، کتے منہ نہیں پیندے ڈر توں۔ چل، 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 چل۔ بھائی دی فرمائش، کھوبھے بنن تاں پیچ وکھی ویندے نے، تڈ ہوندی اے بخت دے ڈنگ تائیں۔ جیڈے جگرے تیر بیشک پئے ہوون، ہوندے مان حلالی سنگ تائیں۔ اس دور اچ کوئی نہیں کاڑھ کڈھیندا، آزمائش دی آخری جنگ تائیں۔ سٹاں لگن تاں چنگے چنگے راٹھاں دے کرلاٹ سنیندن جھنگ تائیں۔ تے بھائی ڈھولک والے، میں گل ساری سمجھ گیا۔ آخری دوہڑا جی بھائی، پتہ کوئی نہیں کے تائیں ساہ تگنے، ملاقات اچ رہنا چاہیدا اے۔ روے ذکر جہان تے مر گئے وی گل بات اچ رہنا چاہیدا اے۔ بندہ بندے دا دارو اے، ہک دوئے دی فکرات اچ رہنا چاہیدا اے۔ انسان نوں تیر ہوا اچ نہیں، اوقات اچ رہنا چاہیدا اے۔ کیہڑا دوہڑا؟ مینوں یاد نہ ہووے تاں۔ بھائی بلال سنگرال دا حکم، ہک شعر، اللہ کرے پورا ہو ونجے۔ بھائی توں ہن ودا کردا ایں۔ بھائی بلال سنگرال دی نذر صفدر لجپال اشتیاق سنگرال دے حکم تے، توں ہن ودا کردا ایں تے اساں کر کے ڈٹھا اے ڈھگ سانوں وی کہیں نال پیار آ۔ سنگرال صاحب، تک ساڈی وی کہیں تے ناہی پوندی، ساتھے جدن اے بھوت سوار آ۔ اور پوری ورھیں دی رات چا اکھیں چوں کڈھنی، ساڈا نت دا تیر وپار آ۔ اج ڈھے گئے پھل تے پتر جمی گئے، کدے ساتھی چون بہار آ۔ والسلام۔